بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا بھین بھائی دیکھن والے ٹھیک نیں۔ امید ہونی وی چاہیدی اے۔ اللہ پاک خوش رکھے ساریاں نوں، روزے نمازاں قبول کرے۔ تو جمعہ توں اج تیسرا جمعہ رمضان دا، بہت مبارک ہووے بھین بھائیاں نوں۔ تیسرا؟ دوسرا۔ تیسرا جمعہ اج، تیسرا جمعہ اج ماشاءاللہ۔ عاصمہ لائی ہوئی مشین تے مشین لان نال نا ایہدے مت بچیاں نے مت مار لئی اے کوئی۔ ہن ایہناں نوں چھوٹیاں نوں نا سیویاں بنا کے دین ڈئی اے، کہندی اے نکیاں نوں بھکھ لگی تے سرگی لے روٹی کھا لئی اے۔ تے ہن مشین مشون لائی ہوئی تے ہن کر کے آنا تے فیر ہن آن لگا نا، فیر لے کے آنا جو وی گھر بنانا اج۔ آہو، جو وی گھر بنانا لے کے آؤ تے جلدی آیو، جمعہ پڑھ کے وی فیر میں ڈکدی رہواں، ٹائم لگدا چیز بنان نوں، افطاری دی تیاری کرنی ہوندی اے۔ ہاں جی۔ بچے آ کل وچارے گئے سی وال کٹان تے میں وال کٹائے تے اج فیر جمعہ سی، بچیاں نوں ساریاں نوں آیا وال کٹا کے آئے بچے۔ آہو۔ کمیل وی، غفران وی، حرم دے وی کٹائے۔ میں کلر ٹھیک اے تے ایہدی کی کر چاہیے؟ ایہدی کٹنگ صحیح اے، میں خود ایہو جیہی کروائی اے۔ اچھا جی۔ ہاں جی۔ ایہہ ساڈی حرم فاطمہ تیار تور ہون ڈئی اے۔ کیا لگا رہی ہو چہرے کو؟ چہرے کو کیا لگایا؟ کریم لگائی ہے؟ ہاں، حرم جمعے والے دن تیار ہو رہی ہے جمعہ پڑھن واسطے۔ ہاں۔ میں نے۔ ہاں۔ میں نہیں پڑھنا۔ توں نہیں پڑھنا؟ اچھا۔ اچھا، اچھا، تینوں مولوی پھڑ لیندا اوتھے؟ تے کل دے میں چاٹ بنائیاں تے اوہ ابلے پئے سی، زیادہ ابل آئی تے فیر ہے، میں کہیا چل میدہ تھوڑا سارا لیاؤ، کوئی چیز اوہو جیہی بنا لینے آں میدے والی۔ ٹھیک۔ تے لو جی، جمعہ پڑھ آئے آں، 2:30 وج گئے نیں۔ تے جمعہ توں ادا کر آئے تے رستے نہیں ولاگ بنایا، نہ اوتھے بنایا کوئی۔ ایویں ذرا جھکدے رہنے آں کہ یار مسجد نہیں بنانا۔ باقی ضامن وی گیا ہویا میل تے کمیل وی کھڑنا سی، کمیل اوتھے، کمیل نوں میں توں پنڈ شہر پڑھ آیا تے پنڈ پڑھ لے۔ تے باقی ایہہ سامان لیاندا تے ہن تیری مما نوں اسیں لے جاندے۔ سٹرابری لیاندی اے، سٹرابری تھوڑی ہن تھلے ہون ڈئی اے، تھلے شروع شروع تے نا رمضان دے 400 روپے کلو آئی، فیر 300 روپے کلو ہوئی، ہن 200 تے ہن 150 روپے کلو آ جناب سٹرابری نا۔ تے دھنیا لیاندا، دہی لیاندا ای اوہ رائتا روتا بنان واسطے۔ تے ایہہ روٹین ساڈے تے تیری مما نے سانوں میدہ کہیا تے میدہ فیر اسیں نہیں لیاندا، کیپسول فیر بھل گئی۔ اوئے ہوئے، کیپسول لے کے۔ لو جی، کجھ چیزاں فیر بھل گئے اسیں، میدہ کہیا تے میدہ وی تے کیپسول بھل گئے اسیں۔ تے ٹوپی میری دھون والی تے میں نال لے گیا، تیری مما نے دو ٹوپیاں دھو لئیاں نیں میریاں۔ اوہ بالو وی دھو لینے ویکھ لے۔ اوہ حرم دے بالو نہا لئے نیں؟ آہو نا، سارے فریج رکھ چل۔ پاپا سے دو۔ ہاں، توں تے پیسے منگدے نیں ہر ٹائم پیسے، میں تینوں پیسے سویرے دتے، توں فیر پیسے دو۔ اج تیں گلا تیرا خراب ہو جاندا اے۔ دو، میں بگھارا لینا، بگھارا۔ بگھارا لینا؟ فون والا تے تیرا انج کر کے کھیلن والا۔ ہاں، ہائے، فلانا رکھنا، ایہنے غبارہ لینا جیہڑا انج کر کے انج کھیڈدے نیں۔ ایہہ بالو تے مما نے دھوتے نیں؟ ہاں جی۔ ہاں، ہن نہ گندے کرے، کڈے سوہنے ہو گئے، نہا نہو کے۔ حرم وی نہاتی اے، بالو وی نہاتے ہیں۔ آہ ٹوپیاں وی میری دھوتیاں نیں، ایہہ ٹوپی ٹک چھڈی اے کسے چیز نے، تے ٹوپی نہیں صحیح رہ گئی والی۔ چوہی نے ٹک چھڈی دی آ۔ ہاں، چوہی نے ٹک چھڈی اے، چوہی کتے پے گئی نا۔ پاپا۔ ہاں جی، لو جی، حرم فاطمہ دے بھائی پیسے، اوہ گھنٹے ڈیڑھ گھنٹے بعد فیر پیسے، گھنٹے ڈیڑھ گھنٹے بعد پیسے آؤ۔ کدے زمیاں کھانیاں، کدے کوئی کھانیاں، ہن غبارہ یاد آ گیا۔ ہاں؟ ہاں جی۔ پاپا دے دو۔ کی؟ پیسے۔ کتنے؟ اک۔ اک؟ 10 روپے؟ ہاں۔ 10 روپے نہیں۔ ہاں۔ 5۔ 5 روپے؟ ہاں جی۔ ہاں، پورے۔ ہاں، حرم۔ ایہہ نا غبارہ کہن ڈئی اے۔ ایہہ بگھارا کہن ڈئی والا، اساں کھیڈنا ایہہ اے۔ تے جو پھٹ جاندا فیر پیسے ضائع ہو گئے نا۔ ہاں۔ تے تو اج دی ساڈی ایہہ ریسپی بن رہی اے، کی بنا رہے ہو جی اج؟ دہی شہی میں لے آندا سی، دہی ویکھیا فریج چ پیا والا؟ ہاں جی، میں ویکھیا۔ تے توں کتھے چل گئے سی؟ میں اوتھے لاگے ہمسایاں دے گھر گئی سی۔ اچھا، آ کہندا بھائی مما کوئی قرآن شریف دا کوئی سبق پڑھن گئی اے۔ ہاں جی، میں سبق پڑھن گئی۔ اچھا۔ لاگے ہمسایاں دے گھر تے اوہ میں پڑھ کے آئی سبق۔ ٹھیک آ۔ آندے نیں، چلو میں آلوآں دی تے اور ہور چیزاں مکس کر کے۔ ایہہ ضامن ہونا تے تینوں ہور فلیک پانے، سموسے والے پاسے جاندے، سموسے ٹائم بڑا لگدا اے۔ ٹائم بڑا۔ بڑا کھپ کھپا ہوندا اے۔ میں ہن بریڈ بنان لگی آں، میں وی دساں گی اپنی بھین نوں کس طرح دی میں بریڈ بنانی آں۔ اچھا۔ کس طرح بناواں گی۔ میں ہن لگی آں دھنیا۔ بریڈ بنان لگی، یعنی سینڈوچ بنانے نیں؟ سینڈوچ، ہاں جی۔ سینڈوچ بنائے جان گے تے آلو والے بنائے جان گے؟ آلوآں دے، ہاں جی۔ ٹھیک اے۔ سینڈوچ کر کے اوہ کمیل کہندے اوہ پیہنے نیں، گرائنڈ کرنے نیں اوہ۔ ہاں جی، سینڈوچ، اوہ ڈبل روٹیاں اوہ پیسنیاں، گرائنڈ کرنیاں۔ اچھا، اوہنوں پیسنے فیر سینڈوچ بنانے آلو والے؟ ہاں جی۔ بلے، بلے، بلے۔ ایہہ آلوآں دے وچ پانی اے۔ اچھا، ایہہ جی نویں نویں کوئی ریسپیاں بناندے رہندے نیں ویسے۔ تے اوہ کہندے بنانی آ۔ بس روزے، رمضان آ، روزیاں نال لگا تے بچے نیں، ایہہ سوچنے یار نہیں، جو وی منگدے ترسنے نہیں چاہیدا۔ لیانے آں، کوئی گل نہیں، جیہڑی لیانے آں کوئی 500-700 فرق اے تے اوہ خرچدے آں، کوئی گل نہیں ہیگی، رب دین والا ہوندا۔ ضامن نے تے کمایا نہیں، روزہ رکھیا تے میرا وی روزہ جناب۔ تے فیر بچیاں نوں آ کہ بھائی جو کہندے نیں کرنا پیندا، بئی چلو یار ماڑی موٹی کوئی بنا لیا کرو، ترسانا نہیں ہیگا۔ اسیں وی بڑے ترسے ہوئے آں، سانوں وی پتہ اسیں بڑے ترسے آں تے اگے ساڈا دل کردا کہ بچے ترسن اور اوہنوں کہندے نیں۔ تے اس کر کے نا جو وی لینا، ہن وی سواری the phone آیا، کہندا جی جانا افطاریاں، جانا افطاری واسطے، گمٹارا پنڈ آ، اوتھے جانا تے افطاری توں بعد لے کے واپسی آنا۔ تے مینوں اوہ فون کردا پیا کہ عصر دی نماز بعد لے کے جانا۔ تے ہن عاصمہ ویکھنا میں، تے عاصمہ کہندی بئی ایہہ بنا کے دسنا بھین بھائیاں نوں۔ مینوں اپنے کم دی وی ہن پے گئی اے کہ مینوں فون آ گیا تے ہن ایہناں نوں وی بنانا اے۔ جو ساڈے کول بنے گا، اچھا۔ اوہ لیا فیر منظور کر لیں۔ اچھا جی، چل بنایا ہاں، کر لاں گے منظور۔ او بھائی، او ایہہ دیکھو کی بندا۔ ہائے ہائے، ایہہ لڑائی ایہناں دی، کھیل دے بعد چ، لڑائی پہلے شروع ہو جاندی ایہناں دی۔ او مارے جانا۔ او جی۔ حرم فاطمہ، کی کرنی ہوندی اے توں؟ آلو کٹنے گرائنڈ ہو رہے نیں۔ ہاں جی، میں آہ پیاز وی پانا؟ ہاں جی، پیاز وی پانا اے، دھنیا وی پانا اے، ہریاں مرچاں وی پانیاں نیں۔ میں آلو اس طرح کر کے وچ اور بریڈ we grind کر کے پانی اے۔ اچھا، اوہ گرائنڈ کر کے پانی اے۔ ہاں جی۔ اچھا، پہلے تاں سینڈوچ بنانے ہوندے نا، اوہ آلو کٹ کے مصالحہ بنا کے اوہدے وچ پا لئی دا، ڈبل روٹی وچ رکھ لئی دا۔ اج ہور ای طریقے دی سینڈوچ بنا کے دینی آ تہانوں۔ اچھا۔ ہاں جی۔ چلو ویکھنا جو بنے گی ان شاء اللہ تعالیٰ۔ میں اوتھے ہوواں گا تے ویکھ لاں گا، نہ ہوواں گا تے فیر پتہ نہیں۔ ہاں، فیر پتہ نہیں کی بننا۔ ہاں۔ او جی، آ گئے گھیو the packet. ایہہ کیہڑے لیاندے، پا پا دے؟ کیہڑیاں کھیڈاں لیاندیاں نیں ایہہ پیکٹ پا پا دے؟ کیہدے بچے لیاندے نیں گھیو دے؟ آہ گھیو دے بچے لیاندے نیں۔ ایہہ ادھا کلو لیانا، ایہہ پا پا دو پیکٹ دے دتے نیں۔ ہاں جی۔ ادھا کلو لیانا نہیں؟ کہندا اوہ نہیں آندا۔ اچھا جی۔ نہ تاں سامان منگا دینا تے جھڑکاں کھائیے اسیں۔ چل جانا میں کم تے۔ منگا کے دیکھ لو، میں نہیں کھاندی۔ میں سواریاں فون کردیاں، میں جانا، نکل جانا میں۔ دوواں نوں کھول کے نا تے ڈبے پا، ڈبے، اوہ ڈبہ کتھے گھیو والا ہے، کتھے اے؟ اچھا، چل ایندے دا مطلب ہے، ہاں جی۔ جو مرضی، جو مرضی۔ شاباش، شاباش، کرا، کرا نال جو کہندے پئے۔ چل لیا۔ چل۔ اپنے پیسے۔ دھو نہ گیا۔ دھو لو، دھو لو فیر۔ کہندے گرائنڈ کرنی آندی اے، ہتھاں نال ای ہن؟ ہتھاں نال ای گرائنڈ ہو جائے گی۔ بلے، بلے، بلے۔ کیا بات اے۔ عاصمہ، لاگے کم مکانا ہوندا اے۔ ہاں، تے لاگے کم مکانا، ہور ٹر جانا۔ اور ایہہ وی دھپ گیا۔ دھو لیندا ضامن۔ میں ٹر جانا۔ توں نہیں کھانا، کتھے ٹر جانا اے؟ گھر آ کے کھانی اے۔ کھانی آ۔ اچھا۔ ہاں جی۔ نپو دی گل اے۔ لو سبز مرچ نپو ہن۔ سبز مرچ۔ ہاں جی، سبز مرچ۔ پیاز، دھنیا۔ خشک کر لو ذرا۔ ایہہ نپو ہن۔ ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ اور بنا دیا۔ ایہدے وچ ویسے نرا پانی ہو گیا۔ اچھا، ایہہ کی اے؟ میدا وی تے بیسن وی، دوویں چیزاں مکس اے۔ مکس۔ نہ پانی نہ مینوں دے دے۔ بسم اللہ۔ اوہ تے میں رکھ کے رہی۔ لو جی، ٹھیک اے جی۔ ایہہ وی مکس کر کے سٹو، میدا بیسن وچ مکس کر کے۔ ہاں جی، ایہہ مکس کرنی آ ہن میں ایہناں نوں۔ بسم اللہ۔ ایہہ لون مرچ وی پانی اے۔ پانی دا چھٹا چھٹا نہیں لانا کدے؟ نہیں، پانی نہیں لانا ویسے۔ آ پیاز دھنیا پایا نا، تے پیاز دا وی پانی نکل جاندا اے۔ اچھا۔ ہاں جی، تے پانی نہیں لانا۔ پانی نہیں لانا۔ زیرہ دوسرا منگانا اے، مصالحے کرنے پئے، اوہ کر دینا۔ جو مصالحہ گرائنڈ کرنا اے، زیرہ فیر ہور سو لے جاؤ۔ ہور فیر تہانوں لیانا پینا، ہور لے آئے فیر زیرہ۔ آہو۔ لال مرچاں پاؤڈر، ہاں جی۔ یعنی کہ سارا ایہدا مصالحہ تیار کر لینا ہونی اے۔ ہاں جی۔ نمک۔ نال نال ای صفائی کری آ، میں بھیجی دی بلا سب منجی دے کھپ مکے ہیں۔ ہاں، رس وی۔ ہاں۔ ایہہ وی تہاڈے ہوندیاں ہوندیاں ایہہ وی کم ہو جائے۔ چاٹ مصالحہ۔ ہاں، چاٹ مصالحہ وی پاؤندے آں وچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں، چل۔ ہن تاں ہیگی تے پانی لاواں گے۔ بسم اللہ۔ توں کہندا پیاز پایا، پیاز نے انج ای پانی چھڈ دینا دھنیے نے۔ ہاں جی۔ ایہنوں ملنا ہن صحیح طرح۔ ہاں جی۔ فاطمہ، کیا کہہ رہی ہو؟ بھکھ لگ گئی۔ بھکھ لگ گئی ہے۔ ہائے، دیکھ لو، فاطمہ بھکھ لگ گئی۔ پا کے تے کی بنانا، جوس؟ ہاں، تھوڑا لگدا پیا۔ ذرا فیر۔ چلو، جس طرح مرضی کر لو، ویکھ لو۔ بیسن تھوڑا سارا ہور لے آیا سانوں۔ لو، تیار ہو گیا ہن؟ ہاں جی، تیار ہو گیا۔ تیار ہو گیا لو سارا۔ ٹھیک ہے، رہن دے ہن۔ ویلاں گے۔ ہاں؟ ویل کے۔ اچھا جی، ایہہ ہن بن رہیا جناب، ایہدا کی بنا رہے ہو؟ ایہہ اسی بناواں گے سینڈوچ۔ نہیں، نہیں، سینڈوچ ویلنا چھوٹا ہے تے ہن ایہہ وڈی ہے، ہیں؟ تے ہن تھلے ویلو گے؟ ہاں جی۔ تھلے ویلو گے۔ اوکے۔ بلے بلے، ایہہ قتلامہ بندا پیا کوئی۔ قتلامہ ای بنا کے دینا تہانوں۔ ٹھیک ہو گیا۔ تے مٹھائی پتہ تسی کی کھانا آ۔ اچھا۔ آہو۔ کنی کو مٹھائی رکھنی ہے مٹھائی دی؟ لو دیکھو جی ہن۔ پورا کرو، انج سدھا سدھا۔ بس مینوں کچھ پتہ ہی نہیں۔ اچھا، ڈبل روٹی دا ناپ لینا ہے۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ ذرا پیس ہے چھوٹا جیہا، ایہہ پنڈوں لے کے نا، تے وڈے وی ہوندے نیں تسی۔ ہاں؟ ہاں جی۔ اچھا، ایہہ کرنا ایہہ بنانا۔ واہ جی واہ، کی بن گیا ہے؟ ہاں جی، جو وی بنیا۔ ٹھیک ہو گیا۔ بلے بلے۔ اچھا، ایہہ سینڈوچ دا ہن آیا ڈیزائن، سینڈوچ the design بن گیا ہے۔ ٹھیک ہو گیا۔ اچھا، ایہہ پیس نا چھوٹا، ایہہ باقی پیس بچاں گے وی کھاواں گے ہن۔ ہاں جی۔ ٹھیک۔ اینوں وی تل لیو۔ ہاں۔ ایہہ بریڈ ہی ہے۔ لو جی، نال نال بندا پیا، نال نال مینوں سوالی آ گئے فون، کہندا میں 5 وجے عصر دی نماز ہے، تے اس توں بعد میں 5 وجے تسی پہنچ جاؤ ساڈے کول۔ تے اوتھے پہنچ جانا تے ایہہ ہن ٹھیک ہو گیا۔ چھابیاں سو ہور پھڑ لو، نال جڑیا نہ کرے۔ خوش ہو نا؟ ہاں جی۔ چلو کوئی چیز بن گئی۔ نہ بناؤ تے کہندے ضامن نے کہ ساڈے بنائی کچھ وی نہیں بنایا۔ تے میں چلو بناؤ یار۔ میں ویلن جلدا پیا تے تسی جی ہو گئیاں ساریاں تیار۔ ہاں جی۔ بہت پیس بن گئے ماشاءاللہ۔ ایہہ کوئی چار ایہہ بن گئے، کوئی تن چار اوہ بن گئے۔ ہو گئے ضامن، ٹھیک آ ہن۔ تسی کہندے پئے گھٹ گھٹ نہ ہون۔ میرا تے مما نے کنا کم بنا تا ہے۔ ہاں، فاطمہ بھی کیا بنا رہی ہے؟ یا آپ کیا بنا رہی ہے، آٹا؟ ہاں جی۔ ہاں، فاطمہ بھی آٹا لگی ہے گنھن ہن۔ ویکھو کنا کم ہمارے نال ایہہ کر چھڈی ہے، اوہ صاف ہوندا پیا آٹا اوٹا ویکھو۔ ہاں، چلو تلائی کرو، مینوں سوالی دا لیا فون تے میں ہو سکدا چل جاں۔ تے فیر اللہ اس بول کہ بنا کے نا، ایہہ دیکھو، ویل کے بنا کے میں رکھ دتے سی۔ اس توں بعد میں نماز پڑھن گئی سی، نماز پڑھ کے آئی آں تے سٹرابیری صاف کیتی ہے تے اس توں بعد میں پودینہ صاف کر رہی آں، ایہدا رائتہ بنا۔ مصطفیٰ نوں سواری دا فون آ رہیا سی تے مصطفیٰ چل گئے نیں سواریاں لے کے۔ اوہ موبائل گھر چھڈ گئے نیں، کہندے آ کہ ویڈیو بنا لیو تسی، ضامن وی بنا لے گا۔ میں کہیا چلو ٹھیک ہے۔ تے اوہناں نوں وچارے نوں وی کم سی، اوہ جانا وی ضروری ہے۔ گھیو لے کے آئی دکان توں، ایہہ سینڈوچ بنان واسطے۔ تے گھی میں پا لیا کڑاہی وچ۔ تے گھیو گرم ہون واسطے رکھ چھڈیا اپر چلھے تے، تے گرم ہوندا تے فیر دیکھنے آں ریسپی اپنی بنا کے کیہو جیہی بندی ہے، جیہڑے اسی سینڈوچ بنا رہے آں۔ ایہہ گرم، تے چلو جی ہن ایہہ اسی سینڈوچ بنانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باقی اتے آ جاندے اپنے آپ، پک جان گے۔ تے اوہ ہو گیا ٹھنڈا، ذرا چلھا گھٹ کیتا سی تے اوہ نا اگ تھوڑی تھلوں گھٹ کیتی تے گھیو ٹھنڈا ہو گیا۔ ہن فیر میں تیز کیتا ذرا۔ چلھے نوں۔ دودھ تے سڑ گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن دوسرا پور سٹنے آں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں، ٹھیک اے میرے بھین بھائیو، ایہی ساڈی ریسپی سی۔ تے ہن روزے the time ہو گیا، ایہدے نال سانوں دیو اجازت۔ اللہ حافظ۔